کہ رحمان تو مراد اللہ پاک پوری دنیا تے رحم کر رہے، یعنی کہ اس دنیا تے کافر بھی نے وہ کہدا کھا رہے ہیں، بولو یار، تے عیسائی کہدا کھاندے نے، تے مسلمان تے مولوی تے تسی۔ فرمایا رحمان تو مراد اے وے اللہ پوری دنیا تے رحم کر رہا ہے، تے رحیم تو مراد اے وے اللہ کل قیامت دے دن صرف مومنہ تے رحم کرے گا۔ رحیم تو مراد کی ہے؟ صرف مومنہ تے رحم ہوئے گا۔ تے اللہ محبت صرف اپنے نیک بندیاں نال کردے نے، تے کنہاں نال اللہ پاک محبت نہیں کردے ہے؟ آئیے ذرا قرآن سن لو، اللہ کنہاں نال محبت نہیں کردے ہے؟ فرمایا ان اللہ لا یحب المفسدین، اللہ فسادیاں نال محبت کردے۔ تے اگلا قرآن دی آیت سن لو، فرمایا ان اللہ لا یحب من کان مختالا فخورا، اللہ تکبر کرن والیاں نال بھی محبت نہیں کردے۔ ان اللہ لا یحب الظالمین، اللہ ظالماں نال بھی محبت نہیں کردے۔ ہن حدیث صحیح المسلم تے کتاب الایمان دے اندر تانوں حدیث مل جائے گی، آگے حدیث سن لو۔ فرمایا ان ابی ہریرہ رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تدخلون الجنت حتی تؤمنوا ولا تؤمنوا حتی تحبوا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے کہ آمینہ دلال علیہ السلام نے فرمایا اونی دیر تک بندہ جنت جا نہیں سکتا جب تک وہ ایمان والا نہ ہو جائے، انی دیر تک ایمان والا ہو سکتا نہیں جب تک وہ نبی پاک نال سارے ود کے محبت نہ کرے۔ پتہ یہ لگا اونی دیر تک بندہ جنت نہیں جائے گا جب تک ایمان والا نہیں ہوئے گا، تے اونی دیر تک ایمان والا نہیں ہوئے گا جب تک صبر ود کے آمینہ دے لال نال بولو بولو محبت نہ کرے۔ یعنی یہ حدیث بھی دستی ہے سب تو زیادہ اگر محبت کرنی ہے بولو کہ دے نال آمینہ دلال تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال۔ تے کیوں محبت کرنی؟ اللہ پاک نے انیاں شاناں عطا کیتیاں۔ آئیے میں قرآن دی آیت پڑھا، فرمایا ورفعنا لک ذکر کر سونیا آسانے تواڈی شانو